بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ایہہ ساڈے بھائی نیں شہباز عطاری بلوچ بھائی، کہندے نیں، بھائی جان، میری سیلری 28,000 ہے، لیکن بجلی کا بل 40,000 آیا ہے، ہم کیا کریں پاکستان میں؟ بھائی، تسی کیونکہ عطاری ہو، تسی الیاس عطاری صاحب نوں پھڑو۔ کیوں؟ کیونکہ الیاس عطاری صاحب آہندے نیں، ہمارا سیاست سے کوئی لینا دینا نہیں ہے۔ یعنی جنے نیک بندے نیں، اوہناں سیاست چ کوئی لینا دینا نہیں، جنے برے اور لٹیرے نیں، اوہ سیاست چ آئی جان۔ تسی کیونکہ سنی ہو، تسی الیاس قادری نوں پھڑو، جیہڑے دیوبندی نیں، اوہ تبلیغی جماعت والیاں نوں پھڑن، طارق جمیل نوں پھڑن، کیونکہ ایہناں نے سیاست چ نہیں ہونا۔ سیاست چ صرف چوراں، مجرماں، لٹیریاں نے ہونا اے۔ تے جنی دیر تک اچھے لوک سیاست چ نہیں ہونے، میں تہاڈا کچھ نہیں کر سکدا۔ اچھے لوک بولن گے تے پاکستان آزاد ہوئے گا۔ مولوی تہاڈے سیاست چ ہون گے، نیک مولوی، نیک لوک۔ نیک لوک سارے سیاست توں دور نیں، برے سیاست تے قابض نیں۔ سیاست نبیاں دا کم اے۔ حضرت علی دا سیاست چ ہونا صحیح اے، حضرت امام حسین دا سیاست چ ہونا صحیح اے کہ یزید دا؟ ہن امیر معاویہ نوں وی میں دوسری، حضرت علی دے مقابلے چ امیر معاویہ کچھ نہیں، حضرت امام حسین دے مقابلے چ یزید کچھ نہیں۔ تے اوہناں دا حکومت چ ہونا ضروری اے، برے لوکاں دا حکومت چ ہونا ضروری نہیں۔ تے تہاڈے مولوی پچھلے 1200، 1300 سال، جدوں دی حضرت امیر معاویہ دی حکومت آئی اے نا، اس توں بعد نیک لوک تہاڈے اسلام چ حکومت چ نہیں ہے۔ برے توں برا، برے توں برا آ رہیا۔ جنی دیر تک نیک لوک نہیں ہون گے، انج ہی ہوئے گا۔